السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک، ودھیا۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ڈیرے آ گئے جی، ٹائم جیہڑا جی 3:30 ہو گئے نیں تے ٹائم دھاراں دا اے تے دھاراں کڈھنیاں، نال نال تہانوں اج دی روٹین شیئر کرنی آ۔ اج ذرا ولاگ لیٹ شروع ہو رہیا تے کوئی نئیں گل، جیہڑی روٹین رہندی اے اپنی، اوہ تہانوں وکھانے آں۔ اج ہن کڈھنیاں دھاراں نال تے کم کرنے آں فٹافٹ۔ ادھر حویلی والے سارے بیٹھے نیں دھپے آ کے، پٹھے اک واری ایہناں نوں پے گئی، کھا لئے نیں ایہناں۔ چیک کرو، اک اک واری پٹھے کھا کے کھرلیاں ویہلیاں کر کے ساریاں کٹیاں وی بیٹھیاں نیں، مجھاں وی جیہڑا نا رج کے کھلوتیاں نیں، کھرلیاں ویہلیاں نیں۔ گھوڑی وی اُرے آ کے رج کے کھلوتی اے۔ مجنوں ادھر پٹھے پیا کھاندا اے۔ تے ہن کڈھنے آں دھاراں، کم کرنے آں، فیر دھاراں کڈھ کے پانی ڈا کے فیر ایہناں نوں دوجی واری پاں گے، کھرلیاں اک واری فیر فل کراں گے۔ بھائی دھاراں کڈھ چھڑیاں جے، تے جنہاں پچھلا ولاگ ویکھیا اوہناں نوں تے پتہ ہی اے، دساں کل ٹریکٹر دھوا کے لیاندا سی۔ تے اج جیہڑا نا زمیں واہن جانا سی، تہانوں آکھیا سی کل جیہڑا نا زمیں واہن جان دے، تے اج دھاراں کڈھ چھڑیاں نیں۔ تے ہن جیہڑا نا مجھاں نوں پانی ڈاہنا اے، تے ہن ٹریکٹر کڈھن لگے نیں، تے دھکا لا کے سٹارٹ کرن لگے نیں۔ آواں؟ آواں؟ ٹریکٹر کڈھ لیا، ہن لنگھ ہونے آں۔ اوہ پچھے رہ۔ جیہڑا نا کل جنہاں پچھلا ولاگ ویکھیا اے، اوہناں نوں پتہ ہووے گا کہ میں کل ٹریکٹر دھوان گیا ہاں۔ بہرحال اج تایا ابو ہوری ہن ایس ٹائم ویہلے ہن تے اوہ ٹر گئے نیں ٹریکٹر لے کے زمیں واہن۔ اسی مکانے آں پچھوں ڈیرے دا کم سارا۔ تے ہن جیہڑا نا احمد صاحب پانی پئے ڈاہندے ہن، میرے دھاراں کڈھدیاں نوں اوہناں نکیاں کٹیاں شٹیاں نوں وی دابے نال ڈاہ رہیا۔ ادھر شہاب صاحب آ کے جیہڑا نا پٹھے پئے وڈھدے نیں اوہ اوتھے۔ چیک کرو، اوہ اوتھوں کل پٹھے وڈھے ہن، کجھ شامی لے گئے ہاں، کجھ جیہڑا نا صبح کھڑے نیں میرے خیال نال۔ صبح وی پٹھے کھڑے ہن ایتھوں، ایس کہڑے صبح صبح کھڑے ہن۔ ایہہ ہن شہاب صاحب پئے وڈھدے نیں، ایہہ وی ہن چک کے کھڑنے نیں، کیونکہ کترنے نیں پٹھے تے پٹھے جیہڑے نیں گھٹ، تے ایہہ وی نال جنے کو وڈھے نیں نا، اینے کو کتر کترنے نیں۔ بھئی جیہڑا نا دھاراں شاراں کڈھ چھڑیاں ہن، لودھی صاحب نوں ددھ دے آئے آں۔ ہن بھانڈے دھونے نیں، بھانڈے دھونے آں جیکٹر چلا کے، تے مجھاں نوں ہن پٹھے پانے نیں، مجھاں نوں پانی وی دے گیا۔ ہن مجھاں نوں نال بھانڈے دھو کے فیر پٹھے پانے۔ بھائی بھانڈے دھو کھڑے جے، احمد صاحب ادھر پٹھے پان لگ گئے نیں۔ چیک کرو، احمد پواں کہ نہیں؟ چکاڑ اج۔ آہو، اج نرے اڑے ہن اج تے۔ اگے میں آہنا تے آہندا جا میں پا لاں گا، توں کوئی ہور کم کر۔ میں تے مینوں آکھیا تے جا ریڑھی لے کے چل توں۔ نہیں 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 نہیں، ہن توں آشا مینوں چکا تے میں چکانے نیں۔ نہیں نہیں، ٹائم نال لد گئی تیری، جا لد لے۔ اج ریڑھا چنگا لدنا، نالے میرے کلے کول نہیں جانی۔ او ٹر جانی، پائے پائے تے جانا پڑنا۔ ہاں، اے ٹائم توں گلاں کر کے۔ توں پچھوں آویں ہی نہ، میں اوتھے ویہندا رہواں، احمد نہیں آوندا۔ پا کے آ جانا نا، توں پڑا ریڑھی اوتھے۔ نہیں، چل میں تینوں مگرے نال نہ چکائی آؤنا۔ او نہیں یار، ادھر اینے چلو پھر نا، پا کے آ جانا نا۔ میں تے آکھیا اج وی احمد آکھے دا نہیں، توں جا ریڑھی لے کے۔ احمد آہندا نہیں، اج مینوں مگرے چکا۔ میں تد آکھیا احمد تینوں یاد کرایا، جے اگے توں آہنا جا کوئی ہور کم ویکھ۔ جا، جا۔ پٹھے لاہ دے تے میں لگا جا۔ میں آکھیا احمد صاحب آکھیا تے ریڑھا ویہلا کر ای لئیے، پٹھے لاہ کے دھر کھڑے نیں پچھاں۔ تے ہن چلنے آں اسی ریڑھا لے کے اودھر، تے احمد صاحب مجھاں نوں پان لگے نیں پٹھے۔ چیک کرو، بہہ گئے نیں ادھے۔ میرا دل اے احمد اکٹھے ای چلنے آں۔ چیک کرو، ایہناں نوں پے گئے نیں، اوہ پراں گاواں نیں، اوہناں دے رہ گئے نیں دو گاواں دے، تے باقی حویلی آلیاں نوں ایہہ پانے نیں اوتھے۔ احمد میں جاں؟ میرے اپڑ تے نوں توں وی کم ویہلا ہو جانا۔ چیک کرو، شہاب صاحب نے اینے پٹھے وڈھے نیں۔ ریڑھی لے کے آ گئے آں، مساں ای آیا۔ اوہ اوتھے دو نکیاں تے وخت پیا، اونج تے کھچ ای لیاندی اے۔ ہن اوہ اوتھوں دی لاہنی اے، کیونکہ ایتھے تے ہے وے کھال، کھال چوں لنگھنی نہیں، اوتھوں لاہنے آں، فیر آ کے آہ پٹھے لدنے آں۔ ریڑھا لیندا جے توڑ پٹھیاں چ، ہن پٹھے لدنے آں، جنے وی وڈھی گئے نیں، فیر کھڑنے آں ڈیرے، تے ابو آ کے کتر لین دے۔ اسی جیہڑا نا ہن لدنے آں، فٹافٹ کم کرنے آں۔ بھائی، تھوڑے جیہے پٹھے لدے جے تے اودھر تے ابو ہوری وی جیہڑا نا زمین واہ کے آ گئے نیں۔ اوہ چیک کرو، سروں دے پچھے جیہڑا نا تھوڑا تھوڑا ٹریکٹر نظر پیا آندا اے۔ ایہہ ہن پٹھے جیہڑے نا، جیہڑے وڈھے نیں، ایہہ سارے لدنے پینے نیں، کیونکہ اج جودرا کونی سی لیاندا۔ جے جودرا لیاندا ہووے تے اینے کو بڑے ہوندے نیں، ہور کوئی 10 کو ڈھیریاں وچ دھریاں کم ہو جاندا۔ بہرحال اج جیہڑے نا ایہہ سارے لدنے پینے نیں۔ ریڑھا اپنا لد گھتن لگا، بس کوئی ترے چار ڈھیریاں ہور دھرنے آں، فیر جیہڑا نا کٹا جلنے آں تے جیہڑا نا لے کے چلنے آں اودھر۔ شام پے گئی جے، چیک کرو۔ ایہہ چیک کرو، ڈیرا اپنا پچھے وے، تے بھوا اوتھے ای لینا سی۔ ہن ویکھیو جی، ایتھے گول دائرہ بنے آ، ہن ایتھوں گھمنا اے اساں۔ رول رکھے نیں، اونجے نہیں، ایتھے وی قانون اے۔ ہن نہ نہ ایتھوں پھڑیا۔ چل کٹیا۔ چل شابا، پھڑ جا، پھڑ جا۔ ویکھو جی، ہن ڈیرے ول منہ ہو گیا۔ اوئے۔ چیک کرو، اوتھوں دی آپوں پھڑ کے آئے آں اسی۔ ہن جا رہے آں ڈیرے ول، ایتھوں پٹھے کھڑے نیں۔ بھئی پٹھیاں دا ریڑھا لیندا اے۔ ادھر چیک کرو، مجنوں جیہڑا نا پٹھے کھا کے تے اوہ کھلوتے آ۔ چیک کرو، لائٹ بالو تے اکھاں بلن دیاں ویکھو۔ تے گھوڑی وی اڑا کے کھلوتی اے۔ تے اج مجنوں نوں اوتھے کوئی نہیں بنھیا، کیونکہ جیہڑا نا مینوں سکولوں چھٹی نہیں سی، نہیں تے مجنوں نوں اوتھے بنھنا سی۔ اج میں سکولے رہیا، تد واسطے جیہڑا نا نہیں بنھیا۔ تے نہیں تے اج وی بنھنا سی ہولی ہولی ایہنوں جیہڑا نا، راتی وی اوتھے بنھنا کرنا سی مجنوں نوں، اپنے وچھیرے نوں، اوس کھرلی تے جیہڑی نویں بنائی سی۔ اوتھے بنھنا کرنا، بڑا ٹائم نہیں لگدا۔ اور پٹھیاں دا ریڑھا لیندا اے، ہن جیہڑا پٹھے کترنے نیں۔ اج دا ولاگ تھوڑا ای بنیا ہونا اے۔ باقی اج طیب ہوری زمی واہے نیں، پہلاں مینوں لگا میں وی جاں دا، بہرحال جیہڑا نا فیر اوہناں ڈیرے دا وی پچھوں کرنا سی، فیر طیب ابو ٹر گئے ہن تے ساتھ اوہ واہے نیں زمی۔ تے چلو کوئی نہیں، تہانوں جیہڑا نا کل پرسوں جدوں چھٹی ہوئی نا، اودوں جا کے وہاں دا کیہڑی زمی واہی اے، کی کوئی حساب کتاب اے۔ جیہڑے پہلاں دے میرے ولاگ پئے ویہندے نیں، اوہناں نوں تے پتہ ہوندا، جودرا جتھوں اسی لین جانے آں نا پٹھے، تے اوتھوں اوہ جیہڑی رہندی سی زمی، جیہڑا جتھوں پٹھے وڈھ لئے ہن، اوہ والی زمی واہ کے آئے نیں۔ باقی اج دا ولاگ تھوڑا ای بنیا، تے باقی جیہڑے بھرا مینوں سپورٹ کر رہے نیں، اوہناں دا شکریہ۔ تے باقی ہن پٹھے کترنے آں پئے، تے ایہہ سی اپنی اج the routine. تے جیہڑا نا جنی کو روٹین تہانوں وہا سکیا، اونی کو وہائی اے۔ دل ولاگ ٹھیک ای بن گیا، ودھیا ہو گیا، جنا کو بنیا اینا کو نال ای گزارا کرو۔ تے اسی وی ہن ٹر چلے آں پنڈ، تے باقی ہن جیہڑا نا ایس ولاگ دا ایتھے ای کرنے آں اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔ ادھر کترائی وی اپنی شروع ہو گئی اے صبح وقت۔